السلام علیکم، میں ہاں سید چاند حیدر۔ اج دی ایہہ ساڈی ایہہ ویڈیو انہاں عظیم لکھاریاں دے ناں، جنہاں ماں بولی دے فروغ واسطے پوری دنیا دے وچ جھنگ دی نمائندگی کیتی ہے، جنہاں وچ سب توں پہلے نمبر تے حنیف باوا صاحب، جیہڑے پنجابی دے وچ کہانیاں لکھن دے ابتدائی شاعراں دے وچ جنہاں دا شمار ہوندا ہے۔ انہاں دے بعد جناب شارب انصاری صاحب، جنہاں دی بڑی مشہور کتاب پنجابی دی ٹانگے جھنگ دے۔ انہاں دے بعد ممتاز خان بلوچ صاحب، جنہاں 60 توں زیادہ پنجابی دے وچ کتاباں لکھیاں تے خطوط دا باقاعدہ پنجابی دے وچ آغاز کیتا۔ انہاں دے بعد جناب مہر ریاض سیال صاحب مرحوم، جناب غلام حیدر تاج صاحب، جناب لطیف شیدائی صاحب، جنہاں دے کئی نامور شاگرد گزرن، جنہاں دے وچ مہر ثمر بھروانہ صاحب، ناصر علی تائب صاحب۔ انہاں دے بعد ملک غلام یاسین، ساڈے جھنگ دے بڑا وڈا ناں پنجابی شاعری دے وچ، مخدوم رب نواز ہاشمی صاحب۔ انہاں دے بعد مہر ریاض شاکر صاحب، جناب ابرار صاحب، ڈاکٹر مہر نیاز علی محسن مگھیانہ صاحب، جناب مہر جعفر انجم جٹیانہ صاحب، شاہ محمد دانش کسے تعارف دے محتاج نہیں، بھائی عاقب ستیانوی صاحب، استاد جناب ناصر علی تائب صاحب، مہر الطاف حسین بھروانہ صاحب، مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب۔ تے اج دی اس ویڈیو دے وچ ساڈے نال زیادہ تعاون کرن والے پنجابی زبان دے جھنگ دے دھرتی توں ابھردے ہوئے شاعر بھائی مختار خان بلوچ صاحب۔ امید ہے کہ ویڈیو تمام دوستاں نوں پسند آئی ہووے گی تے مزید معلوماتی اور اپنے جھنگ دے ورثے دے متعلق ویڈیوز نوں ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے لائک کرو۔ شکریہ، اللہ حافظ۔